علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وبارك وسلم عليه رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب ارحمهما كما ربياني صغيرا۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ وكذلك جعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس۔ سامعین محترم، اللہ رحیم و کریم کی عظیم الشان اور عظیم البرکت کتاب کے وچوں جس آیت مبارکہ کے کچھ حصے تو میں اس وقت خطبہ جمعہ کے اندر تمہارے سامنے تلاوت کی جائے۔ یہ مقام آپ
پاکی شان اللہ مالک الانام ذوالجلال والاکرام دی مقدس کتاب کا دوسرا پارہ پارے کا ابتدائی مقام سورت کا نام البقرہ سورت کا رکوع 17واں صاحب بزرگوں میرے ہم سفر ہم اثر نوجوان بھائیوں، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، محرم الحرام اسلامی سال کا آغاز ہو چکے ہیں، اور اس کا پہلا مہینہ جو بڑی تیزی کے نال گزرتا جا رہے ہیں، اور اس مہینے کے اندر کئی بندے، کئی لوگ، ایک گروہ ایسا ہے جو اہل بیت کا نام لے کے اہل بیت کی محبت کی آڑ کے اندر آمینہ دے در یتیم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ان پاک باز صحابہ تے ہستیاں تے تبرہ کرتے ہیں۔ حضرات، ایک بات آغاز کے اندر ہی نوٹ فرما لو، اسی جڑے لوگ ہیں نا، میرے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی امت جیڑی ہے نا، رب ذوالجلال فرماتے نے میں تانوں امت معتدل بنایا، درمیانی امت بنایا، اور قرآن کے الفاظ تے غور کیتا جائے، ساڈے تو پہلے جنیاں بھی امتاں گزر چکیاں نے، رب العالمین فرماتے نے میں تانوں انہاں تے گواہ بنا دینا ہے۔ حضرات، تعلق کسی مسلک نال ہوئے، کسی عقیدے نال ہوئے، مثال کے طور پہ یہ جو سمجھ لو انبیاء رب العالمین دے نے، انہاں دے نال تعلق دے حوالے نال یہودیاں دے منہج دے اندر جفا پائی جاندی ہے، اور بہت زیادہ انہاں یہودیاں نے
اللہ دے انبیاء نو قتل کیتا اور بہت سے زیادہ رسولاں دی تکذیب فرمائی اور یہ برعکس دوسرا طبقہ نصارا دا عیسائیاں دا انہاں دا منہج انبیاء دے نال محبت دا پہلو تے اے وے لیکن او دے اندر غلط پایا جاندہ ہے کسی نبی دی شان نو بہت سے زیادہ ودان دی کوشش اور کسی دی شان نو گھٹا دیندے نے اس واسطے رب ذوالجلال نے نا اپنے قرآن دے اندر اعلان فرمایا ہے میں اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر جیڑی بات تواڈے گوش گزار کرنا چاہنا اہل بیت دی محبت فضیلت عظمت اور صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین انہاں دی محبت فضیلت اور عظمت مشترکہ کی ہے انہاں دے اندر اشتراک کی پایا جاتا ہے میں او گوش گزار کرنا چاہنا آؤ ذرا بڑے اختصار نال میں اللہ دا قرآن اور صاحب قرآن جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرامین جڑے نے او تواڈے گوش گزار کرنا چاہواں ساڈا مسلک ساڈا منہج امت مصطفیٰ نو جیڑا رب العالمین نے ایک پیمانہ ترازو عطا کیتا ہے اور قرآن دے الفاظ دی زبانی نوٹ کر لو آواز ہوتی ہے اللہ فرماتے ہیں یا اہل الکتاب لا تغلوا فی دینکم یا اہل الکتاب لا تغلوا فی دینکم اللہ ذوالجلال فرماتے ہیں اہل کتاب جننے بھی نے نا جڑے انبیاء نو کتاباں عطا کیتیاں گئیاں اور انہاں دے منن والے رب ذوالجلال انہاں سارے نو مخاطب کر کے فرما رہے ہیں یا اہل الکتاب لا تغلوا فی دینکم اے اہل کتاب جڑا دین تانوں عطا کیتا ہے اون دے اندر غلط نہیں کرنا اون دے اندر گھاٹا وعدہ نہیں کرنا اور اے تے قرآن ہے نا آؤ آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان مبارک بھی نوٹ کر لو مسند احمد کی روایت ہے حدیث نمبر 3248 جگہ دے بید رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماتے نے ایاکم والغلو فإنما هلك من كان قبلكم بالغلو في الدين ترجمہ نوٹ کر لو میرے آقا فرماتے نے ایاکم والغلو اور میری امت دے لوگو غلط دے کلوں بچ جاؤ فإنما هلك من كان قبلكم بالغلو في الدين تواڈے تو پہلے جنیاں بھی امتاں گزریاں جن لوگ گزرے اور جڑے تباہ تے برباد ہو گئے اور جیڑیاں قوماں نو اللہ ذوالجلال نے ہلاک کر دیتا سی بالغلو فی الدین انہاں نے اپنے دین دے اندر کسی نے گھاٹا کر دیتا ہے کسی نے وعدہ کر دیتا ہے غلط کر لیا
اس دین دے اندر اللہ ذوالجلال نے انہاں لوکاں نوں تباہ و برباد کر دیتا ہے۔ تے میرے بھائی میرے برادر آنا ذرا قرآن دی زبانی نوٹ کر لے۔ اللہ ذوالجلال نے اپنے قرآن دے اندر میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا دے اہل بیت دے بارے اور میرے آقا دے صحابہ دے بارے انہاں دے مشترکہ فضائل بیان کیتے۔ اللہ ذوالجلال نے سارے اہل بیت نو اور سارے صحابہ نو رب ذوالجلال نے جنتی قرار دیتا ہے۔ آ ویکھ میرا مسلک اعتدال دا ویکھ لے، اللہ ذوالجلال نے انہاں سارے دے نال رضامندی دا سرٹیفکیٹ دے دیتا ہے۔ اللہ نے انہاں نوں اپنی رضا دا اپنی خوشنودی دا سرٹیفکیٹ دے دیتا ہے۔ قرآن اعلان کرتا ہے، اللہ فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ ترجمہ نوٹ کر لو، اللہ فرماتے نے والسابقون الاولون من المہاجرین والانصار، اللہ فرماتے نے مہاجرین اور انصار جڑے ایک دوجے تو سبقت کرنے والے اور سب تو پہلے لوگ جڑے نے والذین اتبعوہ والذین اتبعوہم بإحسان، او لوگ جڑے نیکی دے اندر ایک دوجے دی پیروی کرتے نے، ایک بندے نوں نیکی کردیاں ویکھیا تے او دے پیچھے لگ کے نیکیاں کر رہے نے۔ اور اللہ ذوالجلال فرماندے نے مہاجرین تے انصار اور انہاں نوں ویکھ کے نیکی کرن والے انہاں دے پیچھے لگن والے جڑے نے، اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ، اور لوگوں میں رب انہاں تے راضی او میرے تے راضی، وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا أَبَدًا خَالِدِينَ فِيهَا أَبَدًا ذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ۔ اللہ ذوالجلال فرماتے ہیں میں انہاں دے واسطے جنت تیار کیتی اور جیتے تھلے نہراں چلدیاں نے، اور اس جنت دے اندر ایک دن نہیں، ایک ہفتہ نہیں، ایک مہینہ نہیں، ایک سال نہیں، اللہ ذوالجلال فرماتے ہیں خالدین فیہا ابدا، وہ سارے دے سارے ہمیشہ اس جنت دے اندر رہیں گے۔ ذالک الفوز العظیم۔ اللہ ذوالجلال فرماتے ہیں یہ تے بہت بڑی انہوں کامیابی مل گئی ہے۔ اور دوسرا مقام سن لے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ حزب اللہ هم المفلحون۔ اللہ ذوالجلال فرماتے ہیں میں انہاں تے راضی
نبی دے اہل بیت تے راضی، نبی دے اہل بیت میرے تے راضی، میں نبی دے صحابہ تے راضی، نبی دے صحابی میں رب تے راضی۔ اور اللہ ذوالجلال فرماندے نے اور دنیا دے لوگوں او خالی نبی دے صحابی نہیں، خالی نبی دے اہل بیت ہی نہیں، اولئک حزب اللہ، او تے اللہ دی جماعت، الا ان حزب اللہ هم المفلحون۔ لوگوں خبردار، جڑا رب دا کروے، جیڑی رب دی جماعت ہے، او تے کامیاب ہی کامیاب نے۔ تے آ ویکھ لے درجات دے اندر اہل بیت صحابہ دے درجے دے اندر تفاوت دے باوجود سارے ہی جنتی نے، اور انہاں دے درجے ایک دوجے نالوں بڑھ چڑھ کے دے ہے نے، پر اس دے باوجود وہ جنتی نے۔ قرآن اعلان کرتا ہے، اللہ فرماتے ہیں وَمَا لَكُمْ أَلَّا تُنْفِقُوا فِي سَبِيلِ اللَّهِ وَلِلَّهِ مِيرَاثُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ لَا يَسْتَوِي مِنْكُمْ مَنْ أَنْفَقَ مِنْ قَبْلِ الْفَتْحِ وَقَاتَلَ أُولَئِكَ أَعْظَمُ دَرَجَةً مِنَ الَّذِينَ أَنْفَقُوا مِنْ بَعْدُ وَقَاتَلُوا وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى وَاللَّهُ بِمَا تَعْمَلُونَ خَبِيرٌ۔ اللہ ذوالجلال فرماتے ہیں، اور کوئی میرے نبی دے صحابی، کوئی میرے نبی دے اہل بیت، کوئی زیادہ خرچ کرنے والے، کوئی گھٹ خرچ کرنے والے، پر لوگوں جہان دے اندر زندگی بسر کرنے والے، انہاں دے درجات دے اندر سب کدوں لین والے، انہاں دے درجات دے اندر ایک دوجے تو بڑھ چڑھ کے نیکیاں کرنے والے، انہاں دے درجات دے اندر فرق تے ہو سکتا ہے، پر کعبہ دے رب دی قسم اللہ ذوالجلال فرماتے نے اے سارے دے سارے جنتی نے۔ درجات وچ گھاٹا وعدہ ہو سکتا ہے، کسی نے زیادہ خرچ کیتا ہے، کسی نے تھوڑا کیتا ہے، لیکن رب ذوالجلال فرماتے نے اے سارے جنتی نے، سارے نبی دے صحابہ تے اہل بیت سارے جنتی نے۔ اور آؤ ہم ذرا نوٹ کر لے اجے اہل بیت اور صحابہ دی محبت دے متعلق عقیدہ کیے، فرماتے نے وَنُحِبُّ أَصْحَابُ رَسُولُ اللَّهِ صلی اللہ علیہ وسلم وَلَا نُفَرِّطُ فِي حُبِّ أَحَدٍ مِّنْهُمْ وَلَا نَتَبَرَّأُ مِنْ أَحَدٍ مِّنْهُمْ وَتَبْغَضُ مَن يَبْغَضُهُمْ وَبِغَيْرِ الْحَقِّ يَذْكُرُهُمْ وَلَا تَذْكُرُونَ إِلَّا بِخَيْرٍ وَحُبِّهِمْ دِينًا وَإِيمَانًا وَإِحْسَانًا وَبُغْضِهِمْ كُفْرٌ وَنِفَاقٌ وَطُغْيَانٌ۔ عقیدہ سن لے، عقیدہ تحاویہ ساڈا عقیدہ کی ہے، اسی نبی دے سارے صحابہ نال پیار کرنے والے، اسی انہاں دے نال کسی ایک دی محبت دے اندر غلب نہیں کرتے، نہ ایک دوسرے دے تبرہ کرنے نہ کسی دی اے جناب کسی ایک دی برات اختیار کرنے اور جیڑا انہاں دے وچوں کسی دے نال بغض رکھے یا حق بات دے بغیر انہاں دا تذکرہ کرے، اسی انہاں تو بغض کرنے اسی صحابہ دا تذکرہ اچھے طریقے نال کرنے والے، اہل بیت دا تذکرہ اچھے طریقے نال کرنے والے، اہل بیت دے نال صحابہ دے نال محبت کرنے
اسلامنا ساڈا دین ہے، اہل بیت دے نال صحابہ دے نال محبت کرنا ساڈا ایمان ہے، اہل بیت دے نال تے اے صحابہ دے نال محبت کرنا جڑا ہے یہ بہت بڑا احسان نیکی والا کام ہے۔ اور اہل بیت دے نال صحابہ دے نال جیڑا بندہ بغض رکھدا ہے وہ کفر کردا ہے، نفاق کردا ہے تے سرکشی کردا ہے۔ ساڈا عقیدہ اہل بیت اور صحابہ دے بارے، اور آؤ انہاں دا انتخاب کرنے والا کون؟ صحابہ اور اہل بیت دا انتخاب کرنے والا کون؟ آؤ حدیث سن لو۔ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے انتخاب کنے کیتا اہل بیت دا؟ آقا فرماندے نے ان اللہ اصطفیٰ کنانۃ من ولد اسماعیل واصطفیٰ قریشا من کنانۃ واصطفیٰ من قریش بنی ہاشم واصطفانی من بنی ہاشم او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماتے ہیں اللہ ذوالجلال نے اسماعیل علیہ السلام کی اولاد دے وچوں بنو کنانہ منتخب فرمایا اور بنو کنانہ دے وچوں اللہ ذوالجلال نے قریش نوں منتخب کیتا اور قریش دے وچوں اللہ ذوالجلال نے بنو ہاشم دا انتخاب کیتا اور بنو ہاشم دے وچوں اللہ ذوالجلال نے میں محمد دا انتخاب کیتا صلی اللہ علیہ وسلم۔ اور جیڑے پیغمبر دا انتخاب عرش والا رب کردے پیا تے اس پیغمبر دے اہل بیت دا انتخاب بھی رب کردا ہے۔ تے کڈا بد نصیب ہے جڑا اہل بیت نال محبت نہیں کرتا، اہل بیت دے نال بغض رکھدا ہے۔ تے اسی طرح صحابہ دے بارے بھی میرے آقا علیہ السلام نے فرمایا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے تے پتہ لگ گیا نا اہل بیت دا انتخاب رب آپ کرتا ہے۔ تے صحابہ دی واری آئی تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا المستدرک حاکم کی روایتی حدیث نمبر 6656 جگاں میں پیر فرماندے نے ان اللہ تبارک و تعالی اختارنی واختار بی اصحابا فجعلنی منهم وزراء وانصارا فمن سبهم فعليه لعنة الله والملائكة والناس أجمعين لا يقبل منه يوم القيامة صرف ولا عدل أو كما قال النبي صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماتے ہیں اللہ ذوالجلال نے مینوں چن لیا ان اللہ تبارک و تعالی اختارنی، اللہ نے میرا انتخاب فرمایا واختار بی اصحابا، نال میرے ساتھیاں دا انتخاب بھی رب آپ کر رہا ہے، میرے صحابہ دا انتخاب بھی رب نے کیتا ہے۔ کہ جگاں دے پیر فرماندے نے فجعلنی منہم وزراء و انصارا و اصحارا، تے آقا فرماندے نے پھر انہاں دے وچ اللہ
اللہ ذوالجلال نے میرے وزیر بنائے نے، میرے انصار بنائے نے، میرے مددگار بنائے نے، وہ آثار دے وچوں ہی اللہ نے میرے سسرال بھی بنائے نے، انہاں دے وچوں ہی اللہ نے میرے دماد بھی بنائے نے، کہ میرے آقا فرماندے نے فمن سبهم فعليه لعنة الله والملائكة والناس أجمعين۔ سلام فرماتے ہیں جس بندے نے میرے صحابہ دے وچوں، میرے سسرال دے وچوں، میرے دماداں دے وچوں، میرے وزیراں دے وچوں، میرے مشیراں دے وچوں، اور کی مطلب میرے آقا فرماندے نے جس بندے نے میرے صحابہ دے وچوں کسے ایک صحابی نو مندا بولیا، کسے میرے ایک صحابی نو برا کیا کیا، آقا فرماتے میں فعلیہ لعنت اللہ والملائکہ والناس اجمعین۔ او دے تے سب تو پہلے اللہ دی لعنت ہے، پھر او دے تے فرشتیاں دی لعنت ہے، اور پھر سارے جہان دے لوکاں دیاں لعنتاں انہاں تے قیامت تک پیندیاں رہن گیاں۔ اور اگلی گل بڑی سمجھن والی، آقا فرماتے نے جڑا بندہ میرے صحابہ نو مندا بولدا ہے، اور جڑا بندہ میرے اہل بیت دے بارے بغض رکھدا ہے، جڑا میرے صحابہ دے بارے بغض رکھدا ہے، جڑا میرے صحابہ دے بارے نفاق رکھدا ہے، جڑا میرے اہل بیت دے بارے نفاق رکھدا ہے، اور جڑا بندہ میرے صحابہ دے بارے سرکشی کردا ہے، میرے اہل بیت دے بارے سرکشی کردا ہے، بغاوت کردا ہے، آقا فرماتے نے لا یقبل منہ یوم القیامت صرف ولا عدل۔ جگن دے پیر علیہ السلام فرماتے نے اللہ ذوالجلال اس بندے دا نہ کوئی فرض ہی قبول کرن گے، نہ کوئی اودی نفلی عبادت قبول کرن گے۔ جگن دے پیر فرماتے نے اللہ اس بندے دی کوئی نیکی قبول ہی نہیں کرے گا جیڑا صحابہ دے بارے رضوان اللہ علیہ مجمعین اور اہل بیت دے بارے ذرہ برابر بھی اپنے دل و دماغ دے اندر شک رکھدا ہے، انہاں نال بغض رکھدا ہے، اللہ دی کوئی نیکی قبول ہی نہیں کرن۔ میری گل سمجھ وچ آئی نا؟ صحابہ اور اہل بیت دی محبت جنہ سینیاں دے اندر موجود ہے، اللہ نیکیاں قبول فرماندے نے، تے جنہ سینیاں دے اندر صحابہ دی محبت نہیں، اہل بیت دی آڑ دے اندر، اہل بیت دی محبت دی آڑ دے اندر میرے آقا دے صحابہ نو مندا بولدے نے، انہاں دی کوئی نیکی رب قبول ہی نہیں کرے۔ گل مک گئی۔ جنہ سینیاں دے اندر صحابہ دی محبت نہیں وہ ایمان والے نہیں۔ اور ایویں سمجھ لو نمرود سی نا، نمرود بڑا اپنے آپ پاٹے خاں سمجھدا سی، بڑا مامے خاں سمجھدا سی اپنے آپ نو۔ اللہ میں تیرے فیصلیاں تو صدقے جاواں، جیڑا اپنے آپ نو رب آندا سی نا، تے جدو فیصلہ ہویا سر بھی اودا تے جتیاں بھی، بولو سر بھی اودا تے جتیاں بھی اودیاں، اور میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ اہل بیت دے بارے جدو پھر بغض آیا، سینے بھی انہاں دے تے خنجر بھی انہاں دے، سینے بھی انہاں دے مکے بھی انہاں دے، فیصلے رب دے نے، انہاں نوں کوئی ٹال نہیں سکتا۔ نمرود آیا خدائی دا دعویٰ کرنے والا، فرعون آیا خدائی دا دعویٰ کرنے والا، رب دی ربوبیت نو للکاریا، فیصلہ دنیا تے ہو گیا۔ اور جنہاں نے
انہوں دے بارے سینے چ بغض رکھے، رب نے دنیا دے فیصلہ کر کے وہا چھڑیا۔ انسان سمجھ جا، اہل بیت دا خیال رکھنا اور صحابہ دیا خیال رکھنا اے حکم ہے۔ حکم کنے دیتا ہے؟ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا دا حکم صحابہ اور اہل بیت، انہاں دوواں دی محبت وکھری ہو سکتی، درجات گھٹ ود ہو سکتے نے، لیکن مقام مرتبہ جڑے سینے چ اہل بیت دی محبت ہے صحابہ دی نہیں، سمجھو وہ بھی سینہ صاف نہیں، اور جڑے سینے دے اندر صحابہ دی محبت ہے اہل بیت دی نہیں، سینہ وہ بھی صاف نہیں۔ میرے آقا دے فرمان دا ایک پہلو چھڈیا، ایک تے عمل کیتا۔ آؤ حدیث سنو، صحیح مسلم دی روایت ہے، حدیث نمبر 6225، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے اہل بیت دے بارے غدیر خون دے موقع تے خطبہ ارشاد فرمایا، تے میرے آقا فرماندے نے ایھا الناس فانما انا بشر یوشک ان یأتی رسول ربی فأجیب وانا تارک فیکم ثقلین، اول ما کتاب اللہ فی الہدی والنور فخذوا بکتاب اللہ واستمسکوا به فحث علی کتاب اللہ ورغب فیہ ثم قال وأہل بیتی اذکرکم اللہ فی اہل بیتی اذکرکم اللہ فی اہل بیتی اذکرکم اللہ فی اہل بیتی، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ ترجمہ کی ہے، ترجمہ نوٹ کر لو، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایھا الناس، اور دنیا جہان دے باسیو، فانما انا بشر یوشک ان یأتی رسول ربی فأجیب، اور دنیا جہان دے باسیو قریب ہے کہ میرے رب دا بھیجیا ہویا موت دا فرشتہ میرے کول پیغام اجل لے کے آ جائے۔ بڑے بڑے فیصلے نے، گل سمجھن والی، میرے آقا فرماندے نے میرے صحابہ میرے اہل بیت اور دنیا دے لوگوں گل سن، قریب ہے میں نہیں بسنا تے اللہ ذوالجلال اپنا موت والا فرشتہ میرے کول موت دا پیغام دے کے بھیج دے۔ آقا فرماندے نے فاجیب، میں انہوں قبول کر لاں، موت دا پیغام میں قبول کر لاں، تے آقا فرماندے نے وانا تارکم فیکم ثقلین، میں تواڈے اندر دو وڈیاں چیزاں چھڑ کے چلے آواں، دو چیزاں چھڑ کے جا رہے۔ پہلی چیز آقا فرماتے نے اولاہما کتاب اللہ فیہ الہدی والنور فخذوا بکتاب اللہ واستمسکوا به فحث علی کتاب اللہ وراغب فیہ۔ آقا فرماتے نے پہلی اللہ دی کتاب ہے، یہ دے وچ ہدایت بھی ہے، نور بھی ہے، تسی اللہ دی کتاب نو مضبوطی نال پڑھ لیا جے، اور جیڑا بندہ اس کتاب نو مضبوطی نال پڑھ لے گا تے پھر آقا فرماتے نے اللہ دی کتاب ول رغبت دلائے گا، آپ عمل کردا ہے دوسرے نو بھی رغبت دلاندا، قرآن ول آؤ،
تے آقا فرماتے نے پہلی چیز ہے تے دوسری میرے آقا فرماتے نے دوسری سما کالا و اہل بیتی اذکرکم اللہ، دوسری چیز میرے اہل بیت نے، میرے اہل بیت میں بار بار تمہیں یاد کروا رہے ہیں، آقا نے 3 باری فرمایا میرے اہل بیت، میرے اہل بیت، اہل بیت دا خیال رکھے آجے، انہاں دی محبت اپنے سینے چ نہ نکلن دے آج۔ حضرات مسلک اقتداء دے وے اہل بیت دے نال بھی اسی محبت کرنے والے، صحابہ نال بھی اسی محبت کرنے والے، دوواں دے وچوں کسے دے بارے شک کرنا، شک نہیں کرنا، میرے آقا علیہ السلام دا فرمان ہے، اور صحابہ دا خیال دفاع بچاؤ برقرار رکھنے واسطے میرے آقا فرماتے ہیں۔ سنن ابن ماجہ کی روایت ہے، حدیث نمبر 2363، آقا فرماتے ہیں احفظونی فی اصحابی ثم الذین یلونہم ثم الذین یلونہم۔ پہلی حدیث دے اندر میرے آقا قرآن اور اپنے اہل بیت دے بارے نصیحت کر رہے ہیں، ایمان المعیار کریا جے، محبت کریا جے، اور دوسری حدیث دے اندر میرے آقا فرماتے نے احفظونی فی اصحابی، اور میرے امتیوں میرے صحابہ دا بھی خیال رکھیا جے، انہاں لوکاں دے بارے کسے دے ذہن دل و دماغ دے اندر کوئی رائی دے ذرے دے برابر بھی شک نہ آ جائے، صحابہ دے بارے شک نہ پیدا ہو جائے، اور میرے آقا فرماتے نے صحابہ دا بھی خیال رکھیا جے، پھر انہاں دے بعد تابعین دا بھی خیال رکھیا جے، تبع تابعین دا بھی خیال رکھیا جے، تے میرے آقا فرماتے نے لا تسبوا اصحابی، ہمیں دنیا دے لوگوں میرے صحابہ دے بارے کوئی بندہ غلط الفاظ استعمال نہ کرے، نازیبا الفاظ استعمال نہ کرے، اشارے کنائے اندر بھی میرے صحابہ دے گستاخی نہ کرے، میرے صحابہ نو گالی نہ دے، میرے صحابہ نو مندا نہ بولے، تے آنا یہ تے صحابہ میں تیرو مشترکہ کٹھا انہاں دی عظمت سامنے رکھ دیواں۔ جگہ دے پیر علیہ السلام نے فرمایا، مسند احمد کی روایت حدیث نمبر 1156، آقا فرماتے ہیں انی قد ترکت فیکم ما ان اخذتم بی لن تزلوا بعد الثقلین واحدهما اکبر من الاخر کتاب اللہ حبل ممدود من السماء والارض وعترتی اہل بیتی الا وانہما لن یفترقا حتی یرد علی العروض او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ ترجمہ نوٹ کر لے، میرے آقا علیہ السلام فرماتے نے اے میری امت دے لوگو، میں تواڈے اندر او کچھ چھڈ کے جا رہا ہاں، اگر تسی انہاں مضبوطی نال پھڑ کے رکھو گے، اگر مضبوطی نال انہاں دے نال چل دے جاؤ گے، تسی کدی گمراہ نہیں ہو سکو گے۔ اور بڑے ہی بھارے 2 عمل نے، آقا فرماتے نے انہاں وچ ایک دوجے تو ود کے وے، ایک اللہ دی کتاب قرآن مجید ہے، اور جڑا قرآن تے مضبوطی نال عمل کرتا جائے گا وہ کبھی گمراہ نہیں ہو سکے گا، قرآن کتاب و سنت تے عمل کرتا جائے گا گمراہ نہیں ہو سکے گا، انہاں دونوں تو ہٹے گا، گمراہی دے رستے تے چل جائے گا۔ اور دوسرا میرے آقا فرماتے نے کہ میرے اہل بیت، میرے اہل بیت بے شک تمہیں جدا نہیں ہوں گے، اور کتاب اللہ اور سنت رسول اللہ اور میرے نبی دے اہل بیت دے نال پیار تے محبت کرنے والے، آقا فرماتے نے اے
سارے آن گے تے میرے حوض کوثر تے آن گے. صحابہ اور اہل بیت. اور دوسری حدیث کے اندر میرے آقا فرماتے ہیں فعلیکم بسنتی وسنت الخلفاء المہدیین الراشدین تمسکوا بها وعضوا علیہا بالنواجذ وإیاکم ومحدثات الامور فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. کہ میرے آقا نے 72 گمراہ گروہاں کا تذکرہ فرمایا. اوتے آ کر دے اندر آقا فرماندے نے میرے آقا نو سوال کیتا گیا آقا سونے جنت دے اندر کہڑے جان گے. آقا فرماندے نے ما انا علیہ و اصحابی. اور جڑے میرے تے میرے صحابہ دے طریقے تے عمل کرتے ہوں گے تے جگہ دے ویر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا تے اہل بیت آنا. آخری الفاظ بھی نوٹ کر لے. اور شادی زینب نال کرائی سی. میرے آقا دی عظمت ویکھ لے, صحابہ دے اہل بیت ویکھ لے. اور شادی زینب نال کرائی سی. پھر دعوت ولیمہ کھوائی سی. اور واروں واری سارے صحابہ کھان اہل بیت نو خوب سارے پہچان. اور کھانا کھا صحابہ ٹر گئے نے 3 ساتھی اوتھے ہی جڑ گئے نے. اور گلاں اوتھے ہی کرن کران اہل بیت نو خوب پہچان. اور فائدہ وقت تو سونے اٹھایا سی. فائدہ وقت تو سونے اٹھایا سی. طرف حجریاں چکر لگایا سی. السلام علیکم اہل بیت سنان. اہل بیت نو تو خوب پہچان. اور وچ بخاری اے بھی آیا ہے. وچ بخاری اے بھی آیا ہے. الزام عائشہ تے منافق لایا ہے. اور کیتی تحقیق سونے نبی فرمان. کیتی تحقیق سونے نبی فرمان. اہل بیت دی محبت پہچان. اور کیڑا ساتھی دلیری کماوے گا. کیڑا ساتھی دلیری کماوے گا. بہتان بازان چپ کراوے گا. اور میرے اہل بیت نو جو ستان اہل بیت دی محبت پہچان. علی فاطمہ نو سونے بلایا سی. علی فاطمہ نو سونے بلایا سی. گودی حسن حسین بٹھایا سی. کتے تان کے چادر وکھایا سی. اہل بیت دی محبت نو تو پہچان. جگہ دے ویر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ ذوالجلال نے قرآن نازل کر دیتا ہے. اہل بیت دی صحابہ دی عظمت رفت شان مقام جڑی ہے اللہ نے ایک آیت دے اندر ہی بیان کر دیتی ہے. انہاں دونوں نوں اکٹھیاں کر دیتا ہے. اللہ فرماتے ہیں وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ
ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمن الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطہیرا۔ اللہ ذو الجلال نے قرآن پاک دی اس مقام دے اندر اہل بیت اور صحابہ دا کٹھا تذکرہ فرمایا ہے۔ حضرات، ساڈا ایمان، ساڈا مسلک، ساڈی سوچ، ساڈی فکر اے ہونی چاہیے ہر سینے دے اندر صحابہ دی محبت بھی ہوئے، اہل بیت دی محبت بھی ہوئے، اور جیڑے سینے دے اندر دونوں دے وچوں ایک محبت ہوئے گی دوسرے دی نہیں ہوئے گی، وہ سینہ ایمان والا نہیں ہو سکتا۔ اللہ مینوں تے تانوں نبی علیہ الصلوۃ والسلام دے سارے صحابہ دی سچی محبت نصیب فرمائے، اہل بیت دی بھی سچی محبت نصیب فرمائے۔ آخر دعوانا الحمدللہ۔